ساڈے بزرگ بیٹھے نے انہاں نوں پوچھ رہے سن کہ تسی میلاد کر دیو تے انج کر دیو تے یہ کر دیو. میں کیا یار پتہ مولوی نوں کی تکلیف ہے میلاد تے. میلاد دے پیسے ساڈے دیگر ساڈیاں لنگر ساڈا حلوہ ساڈا حلیم ساڈا روٹیاں ساڈیاں. پتہ نہیں مولوی دی عقل کتھے چلے گئی ہے. کمیاں میلاد ساڈی قسمت وچ میرے چشمے میلاد کوئی ایویں میں پڑھے یا اللہ دی راہ. اللہ نے ایمان والے نوں مخاطب کنہاں نوں ایمان والے. نبی پاک دے زمانے وچ ایمان والے نبی پاک دے والدین دادا جان تے ہن ایمان والے کتنے بولو. اس وقت انہوں نے بھی حضور دا تذکرہ کیتا. بول بھی کہ نبی قرآن دیو. میں کہا چلو آج پھر قرآن جو ثبوت کریے. آؤ مسلمانوں قرآن کے کہنے قبلہ علامہ صاحب بیٹھے نے انا اپنی رہنمائی فرمایا جے میں پچھلی لکھ جاواں لیکن تہاڈی دعاواں نال لکھدا نہیں. سورہ یوسف حضرت یعقوب نے اپنی آل اولاد اکٹھی کر کے بٹھائی. آل اولاد نو اکٹھے کر کے آکھیا اوے میری آل اولاد سنو اجڑا مولوی نے میلاد کیتے میں نہ چلیا ساڈے تے فتوی لونے کہ میں بدعت میں رب کعبہ دی قسم ہے. ہر نبی آیا ہر نبی نے میرے نبی کا میلاد اپنے وقت کے تعین کے مطابق کیتا. حضرت یعقوب نے اپنی آل تے اولاد بیٹھا کے آکھیا میرے چچا اسماعیل دی جاتی چوں ایک نبی آئے گا جن کا نور مکے وچ چمکے گا. مکہ نور علا نور ہو جائے. سبحان اللہ. مکہ نور علا مولوی کہندا ہے میں کیا قرآن کا قرآن کھولو قرآن میں موجود ہے. کیوں نہیں کر قرآن میں موجود ہے. ہاں گل سمجھ آندی کہ نہیں آ گئی. قرآن جو کہتا ہے حوالہ دینا ہے. میں کیا پر مولوی اگر تو قرآن پڑھنا ہے تینوں سمجھ آئے گی. حضرت یعقوب نے کتنا ذکر کیا تھا نبیوں دے. فرمایا میرے چچا اسماعیل دی جاتی جو نبی آئے گا جڑا مکے تے چمکے گا اونا اجالا بیت اللہ تے چھائے گا. ہونا جو جناب حضرت موسیٰ کلیم اللہ تے اللہ دی پاک بار کا چرد کر وہ کلام اللہ ہو وہ قلوب موسیٰ اللہ دی دار کروا. فرمایا لن ترانی ایوکم موسیٰ موسیٰ تو میرا دیدار نہیں کر اللہ تیرا دیدار کون کرے گا. فرمایا موسیٰ میں تینوں دساں پڑھیے میلاد آ سارے بولو پڑھیے میلاد. جڑے جڑے حلیم کھانا ہے میلاد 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 جناب علی میں شفائی ہے نا سرکار دا لنگر ہے. اے میری شہر کا میلاد منایا کر تیرے دکھوں بن گے. ایک جگہ تے سیٹ کر دیو چھیڑو نہ اللہ تانوں لے جائے مدینے. میلاد منایا کر تیرے دکھ مک جاون گے. جڑا کہتا میلاد منایا دکھ مک جان ہاتھ کھڑا کر لوے. نبی دی بات بزم دے وچ میرے نبی دی ثنا خانی وچ اگر جھنڈے نہیں تے ہاتھ نوں ہلا کے پڑھ لو. میلاد منایا کر تیرے دکھ مک جاون گے. حافظ صاحب بیٹھے نے تے ہن گل بنی ہے اللہ کے بلا کاری صاحب نوں مدینہ طیبہ لے جائے. ہاتھ بلند کرو ذرا اے جنی علامہ صاحب جو تو پہلے تانوں ایکٹیو کرنا ہے تانوں اٹھانا چاہنا وا. ہاتھ بلند کرو. پچھلے نے نہیں کھڑے کیتے انہاں نے بھی نہیں برا نہ محسوس کرنا. انہاں ہاتھاں دے متعلق اللہ کہندا قیامت دے دیہاڑے سورہ یاسین آیت نمبر 65 میرا رب کہندا زباناں بند ہو جان گیاں بندے دے جسم دے اعضاء گلا کرن گے ہاتھ تے پیر گواہی دین گے. کڈے مقدرہ والا غلام ہے جدے ہاتھ تے پیر بول کے کہن گے کہ یا اللہ اے پردہ غیب وچوں واجہ دین والے
اے تیرے نبی دا غلام تیرے نبی دی بدن وچ بیٹھ کے پڑھدا سی میلاد منایا کر تیرے دکھ مک جاون گے سنگر صاحب دوسری ہاتھ چک لو اللہ تانوں لے جائے مدینے میلاد منایا کر تیرے دکھ مک جاون گے گیتا کد گایا کر تیرے دکھ مک جاون گے سرکار دے لنگر وچ رب رکھیاں شفاواں نے مولوی اسی قائد اعظم دا ذکر نہیں کردے اسی علامہ اقبال دا ذکر نہیں کردے اسی تیرے باپ تے اپنے باپ دا ذکر نہیں کردے نبیاں دے نبی تے نبی دے رسول رسولاں دے رسول امام الانبیاء تاجدار انبیاء دا ذکر کر کے دسنے آ سرکار دے لنگر وچ رب رکھیاں شفاواں نے سرکار دے لنگر وچ رب رکھیاں شفاواں نے اینو رج رج کھایا کر تیرے دکھ مک جاون گے جناب والا حضرت موسیٰ کلیم اللہ اللہ دی پاک بارگاہ چل کر دے کہ مولا تینو تیری ربوبیت دا واسطہ ہی مینوں دیدار کروا دے میرے رب فرمایا لا ترانی ایوب موسیٰ فرمایا پیارے کلیم مینوں میری ربوبیت دی قسم ہے تو میرا دیدار نہیں کر سکتا مولا تیرا دیدار کون کرے گا فرمایا آجا موسیٰ تینوں بھی دسا آدم ہوے جڑا مصلی قیام کرے بڑے آدم صفی اللہ نوح ہوے جڑا نبی نوح عبور کرے او بڑے نبی اللہ آپ فرماؤندے نے عیسیٰ ہوے جڑا سولی تے ٹنگیا جائے بڑے عیسیٰ روح اللہ حضرت اسماعیل دا بھی تذکرہ ہویا حضرت ابراہیم دا بھی تذکرہ ہویا فرمایا پیارے کلیم مینوں میری ربوبیت دی قسم ہے میں تینوں دساں میرا دیدار کرن واسطے جڑا محبوب ہے میرا محبوب میرے لیے دعاواں نہیں منگے گا بلکہ تینوں میں دسدا جاواں ایک رات ایسی آئے گی بول بھی کہ رات کیڑی ہے میں اپنا قرآن پڑھ اللہ پاک نے ادھا ادھروں تے ادھا ادھروں علامہ صاحب وچ درمیانہ سپارہ 15 سپارہ اللہ پاک نے فرمایا سبحان الذی اسری بعبدہ کائنات جل شانہ نے فرمایا موسیٰ کلیم اللہ جی میں تھانوں دسدا جاواں مولا کی فرمایا موسیٰ مینوں میری ربوبیت دی قسم ہے تسی دعاواں منگدے ہو میں ستے دے پیر چما کے کہاں گا محبوبا آ جا تیرا رب عرشاں تے تیریاں تانگا رکھدا اے سونے آ جا اج اسی بھی چڑھا چک دی جامعہ مسجد انوار مدینہ دے وچ اے نبی دے غلاموں بزم سجا کے کہنے آ بھی جا واللیل زلفاں والیا آ بھی جا واللیل زلفاں جدا جدا کی جائے جدا جدا دل کرنا کہ حضور آ جان او میرے نال پڑے آ بھی جا والیا آبی جامازاب نینا نین برسن رات دن سائم دی تیری یاد وچ گوڑے گوڑے سونے نینا بھی مولوی نہیں منیا کہ کوئی اور دلیل دو میں کہ پھر آجا صحابہ دا عقیدہ چیک کر لیے قرآن تو بھی نہیں منیا حدیث تو بھی نہیں منیا آجا قرآن تو بعد صحابہ بن چلیے جناب والا مسجد نبیے صحابہ بیٹھنے حضرت عثمان غنی آئے حضرت عثمان غنی آئے
آ کے کہنے لگے حضور یا رسول اللہ میری گھر میلاد ہے تسی آؤ پتہ چلیا جتھے حضور دا میلاد ہوئے اتھے حضور رشتے صاحب اتھے حضور ضرور ہوندے نے جتھے حضور دا میلاد ہوئے اتھے حضور اے دیوانے ایویں تے نہیں بیٹھے اے دی گھر بھی کھا سکدے روٹی گھر بھی اے رسول دی محبت ہے عشق لے کے بیٹھے اے عشق حضرت عثمان غنی دے دل لے چلی بارگاہ رسالت تے حاضر ہوئے صحابہ نے نہیں کیتا میں کہا چلیا صحابہ نے یہ نہیں کیتا ہے قیامت تک کوئی کر نہیں سکتا صحابہ نے جنتا کیتا ہے ابا جی اوویں دا کوئی بھی بندہ کر سکتا نہیں حضرت عثمان غنی رضی اللہ بارگاہ رسالت تے حاضر ہوئے اج تو اپنے اگے دے ابے دے اگے کھلوے یہ بھکھا شیر لگے کھلوندا ہے صحابہ دا عقیدہ چیک کر نبی دے سامنے کھڑے ہوندا قبلہ این کر کے ہاتھ بنے نکال صاحب عرض کی سونیا جی عثمان میرے گھر ملا دے میرے گھر ملا دے میں تانوں کہندے نا چوکس کرنا چیز نہیں چوکس میں تانوں ایکٹنگ کرنا ہے علامہ صاحب جان تو پہلے سفر کر کے آئے نا جی تھکاوٹ کر جاوے ایک مٹھی دی آنکھوں اللہ پیچھے بھی آواز آوے پھر بولو ذرا ماشاءاللہ حضرت عثمان غنی رضی اللہ یا رسول اللہ میرے دل دی خواہش ہے میں تہاڈی بزم اپنے گھر سجاواں تہاڈا میلاد کرواواں حضور آ جاؤ نبی پاک فرمایا عثمان کلا آواں کہ بیٹیاں نوں عرض کیتی آقا بیٹی بھی آ جان عرض کیتی حضور یار بھی لے آؤ یارا تو بغیر تے رونق یارا تو بغیر رونق اور یارا تو بغیر رونق نہیں لگتی صدر صاحب حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بارگاہ رسالت کے حاضر ہوئے دعوت دی گھر آ گئے ہن نبی پاک فرمایا عثمان اثر ویلے آ جائے لین آئے تے باہر بوئے چ کھڑے ہو گئے پتا مولوی کتھے رہیا تے ایندی عقل رب قسمت والے نوں دیندا ہے عقل بھی کئی نوں دیندا ہے او کہندا عقل نہیں تے پھر موجاں ہی موجاں تساں ایندی رہنے جنہاں نوں ملیا پوچھ حضرت خواجہ دے سکرمی نوں جنہاں نوں ملیا انہاں آکھیا میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں ایک باری چن وال تکو پھر مدینے والے دا نام تکو کہندا میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مولویاں دا لبا کچھ نہیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دروازے وچ کھڑے ہو گئے میرے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا دایا قدم اپنی مسجد نبوی چ باہر رکھیا حضرت عثمان غنی کہندے نے ایک کہندے نے سارے بولو ایک پھر گنیا دو تین چار گنی جا رہے کہنے صحابہ نہیں منایا میں کہا وہی صحابہ ہے جنہاں منایا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ پونے انشاءاللہ توڑے والے حضرت عثمان غنی کہنے نے ایک دو نبی مسجد تو لے کے حضرت عثمان غنی دے گھر تک قدم بنے 40 کنے قدم بنے سارے بولو 40 قدم بنے جدو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ گھر آیا نا میں نبی نے حضرت عثمان غنی دا ہاتھ پھڑیا فرمایا دس کی کیتائی کی کمری والیا سونیا محبوبہ عثمان غنی کے دل کی خواہش جدو یار میرے گھر میلاد تے آئے گا میں ایک قدم دے ایک غلام آزاد کر دوں ایک غلام اور بولو غلاموں ایک غلام کون آزاد کر رہے ہیں تیسرے خلیفہ المرسلین نبی پاک دے داماد ایک بار
پاک دے داماد دو بیٹیاں نبی پاک نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے کہا مولوی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کہنا جی میرا عقیدہ ہے آپ نے جنہوں رہن کیا جاندہ ہے میں کہا جنہوں رہن دا کی مطلب ہے آدھا دو نوروں والا میں کہا شرم نہیں ہوگی ڈوب کے نہیں مارتا نکمیا جیس شخصی دو جیے نبی دیا دو دیاں ہون اور جنہوں رہن جیس نبی دیا دیاں نال عثمان غنی دو نوروں والا بڑا نبی دا نور کیسا ہوئے گا اور سنیو نبی دا نور کیسا ہے او مبارک ایسا حضور تسی پڑھیا جی اے شیر پڑھیا جی ہاں میں کپٹھی آگے لے کے چلا اس میں دعوت تو ایک 40 غلام صحابہ کھانا کھاتا حضرت علی دیکھ رہا سا حضرت علی عثمان سے کی کیتا ہے کہا رہا ہے نا کیا کہ سیدہ فاطمہ پڑھیا تے کہنے لگے اے نبی دی بیٹی توجہ نہ گال ختم ہو گئی اے نبی دی بیٹی جی علی عرض کیتی ہے فاطمہ میں آج عثمان دے کار ملاتے گیا سا تے عثمان نے بہت ہی اچھا ارینج کیتا کھانا بھی افضل دیتا تے اینڈ تے جڑا عثمان نے کام کیتا ہے نا اے ولا البرا کر حضرت سیدہ فاطمہ کہنے لگی تے آپ کہنے لگے عثمان نے پتہ کی کیتا ہے نبی پاک دے مسجد نبوی تو لے عثمان دے گھر تک قدم بنے نے 40 عثمان نے نبی الآخر الزمان ایک قدم تے ایک غلام ادار کیتا ہے سیدہ فاطمہ دے دل وچ تجسس اٹھیا فرمایا علی اہل کرو ابا جان کو دعوت دے دیو چاند لمحہ بعد ساڈے گھر بھی میلاد ہوئے گا چاند لمحہ بعد ساڈے گھر بھی آؤ مسلمانوں دیدار محترم حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم نبی پاک صلی اللہ علیہ وسلم کی پاک بارگاہ چادر ہوئے عرض کی سونیا اے بدوہا دے مکھنے والے ماں زاغل بسرا دے کجر والے سونیا توڑی لگتے جدر سیدہ فاطمہ دا حکم ہے ایک ملاد سادے کا بھی کیتا جائے نبی پاک فرمایا علی کلا یاما کہ یارہ نو ملایا ماں عرض کی سونیا یارہ بنا رونق نہیں لگ دی حضور جی نے تو انو اچھا لگے حضرت علی دعوت دے کے آگئے سیدہ فاطمہ گھر دا کام کر لیا سن حضرت علی سیدہ فاطمہ نے قریب آگے کہتے اے نبی دی بیٹی اے نبی دی نور نظر یاد رکھنا اے نبی دی بیٹی جدے آیا نبی پاک کھڑے ہو جاندے سن جنہ دا متھا چم کے میرے امام الانبیاء فرما دے سن فاطمہ اللہ نے منو جاگ لئی رحمت للعالمین بنا کے کلے آئے لیکن فاطمہ رب نے تینوں میرے نہیں رحمت بنا کے کلے آئے تینوں میرے لیے رحمت بنا کے کلے آئے سائی سردار سے کہہ گیا ہے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ میرے نال مل کے پڑھ لو دل مصطفیٰ محشر چکم ہوئے گا رب فرماوے گا انبیاء رسولاں اولیاء شہداء کہ اپنے اپنے سر جھکا لو کیوں بابل دی لے کے آئے دستار فاطمہ حضرت سیدہ طیبہ مولا علی کہنے لگے فاطمہ گھر وچ کوئی پکاؤن واسطے بھی انتظام نہیں بیلیاں نوں بٹھاؤن واسطے بھی نہیں نبی دی بیٹی نے جڑے طریقے دفن بولے فرمایا نہیں او سلام دی قسم ہے نبی جانے میلاد والا جائے اللہ جانے تے میلاد والا جانے تے میلاد والے تے یار جانے
سیدہ فاطمہ سلام اللہ علیہ حضرت نبی پاک کو لین واسطے گئے نا جناب والا سنیو حضرت علی بھی کہندے جا رہے ہیں 1 2 3 تو جناب والا 70 قدم بنے سیدہ سے گھر تک کسی نے لکھیا 10 بنے کسی نے لکھیا 4 بنے کسی نے لکھیا پڑھ میں آگیا چہرے نو چھڈو جننے بھی بڑے حضرت علی نے گنے نبی پاک دو اندر داخل ہو گئے جناب نعت پڑھن والے حضرت حسان بن ثابت نے نعت پڑھنے نعت پڑھی جا رہے ہیں میرے حضور نے صدارت فرما رہے ہیں صدارت خطبہ میرے حضور دائے میں صدقے جاواں اس لمحے تو اس گھڑیاں تو اس وقت نو تے شاعر کہندا ہے وہ کیسا سما ہوگا کیسی وہ گھڑی ہوگی وہ کیسا سنیو چلیے مکان مختصر کرتا جاواں نبی دے صاحبزادے نبی دے ویر نبی دے داماد حضرت علی کہندے جا رہے ہیں نبی پاک بھی بہ گئے صحابہ نعت پڑھ رہے ہیں نبی پاک نے صدارت کر رہے ہیں اے جناب والا ہن لنگر کھان دا ویلا آیا روٹی کھان دا ویلا آیا نیاز دا ویلا آیا تبرک دا ویلا آیا تبرک دا ویلا آیا تبرک دا ویلا آیا صحابہ ویلے نے جڑے ویلے مولا علی نے کھانا پیش کیتا حضرت ابو درداء نے حضرت ابو طلحہ نو حضرت ابو طلحہ نے حضرت ابو ہریرہ نو حضرت ابو ہریرہ نے حضرت ابو بکر نو حضرت ابو بکر نے حضرت عمر نو حضرت عمر نے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی اسی طرح جناب یکے بعد دیگرے اینج کر کے پوچھتے نے اینج کر کے پوچھتے نے صحابہ پوچھتے کی نے ایک صحابی رہ نہ سکیا جن کا نام حضرت ابو معرورہ اٹھ کے کہنے علی ایک کھانا کتھوں آیا میرے نبی فرمایا علی نہیں بولے گا آج نبیان دے امام میرے نبی فرمایا صحابہ دسو تو صحیح بیٹھے کتھے ہو آکیا ہو تاری بیٹی دا گارے فرمایا پھر سن لو قسم یہ نبی دی بیٹی دے گھر بیٹھے ہو اتنے دا کھانا عام کھانا کوئی نہیں اے جنت وچوں جبریل دیکھ گیا اے جنت وچوں کتھے مولوی نوں میں ٹچ مولوی دا ضرور مولوی کہندا ہے کھانا جبریل دے ویلے سی لے آئے میں آکھیا مولوی اتنے کو جواب قرآن چراوے تے چپ کر بولی نا جناب پہلا سپارہ پہلا سپارہ سورہ بقرہ اللہ کہتا ہے منہ و سلوہ کا خلو من طیباتی مولوی میں تینو کہنا کچھ دلیلہ دینیاں نے کہنا کھانا جنت جو آ نہیں سکتا میں کیا اللہ پاک نے قرآن پاک جو فرمایا سورہ بقرہ چند بندے کٹھے ہو کے موسیٰ کلیم اللہ کو لا گئے آگے کہنے نے موسیٰ جی اللہ نو آکھو ساڑھے واسطے جنت جو کھانا کرنے جنت جو کھانا کرنے اور مرے تو جنو آوے مولوی رب کعبہ دی قسم ہے بنی اسرائیل والے مگر رب کر دے وے نبی دی بیٹی دیو جنہی نبیوں دا ایمان بنی اسرائیل کے لوگ ہو جنہ نبی نہیں لکھیا نبی دی امت اونا امتیاں لالوں افضل آلہ ہے قرآن کہتا ہے اللہ نے پکے بٹیرے پکے حلوے کی حلوے اللہ اپنی تلوے دا ذکر کتنا منہ و سلوہ کا چٹا حلوہ تفسیر جبانی پڑھو حقیقت حلوہ اللہ پاک کہنا میں کرنے کھانے ایک واری نہیں کنی واری ایک واری نہیں کنی واری رب تعالیٰ نے کرنے انہاں کھا کے پھر بھی آکھیا موسیٰ لے کوئی اجدہ نہیں مانگ کے دیندہ جڑا آپ بیجئے اللہ فرمایا عصا چلو پھر بیج لو وکی ساہیہا وفومیہا وعدسیہا وبسالیہا اللہ کہنا پھر بیجو اللہ تے پیاز دا بھی ذکر کیتا وبسالیہا چاولاں دا گندم دا مسراں دا ذکر قرآن وچ ہویا اور بھی شرم نہیں ہوندی بنی اسرائیل والے جنی واری منگن رب کرنے جڑی امت ساریاں امت افضل ہے
جنتا چوں بولو بولو جنتا چوں آ سکتا ہے جناب 40 منٹ ہو گئے تے میں دسنا چاہنا حقیقت جڑے آنے نے میلاد کیتے نے میلاد تے حضرت جابر نے بھی منایا حضرت جابر نے بھی منایا انشاءاللہ صلی اللہ علیہ مبارک دی گفتگو ایک گنا باتاں کیتیاں جان گی آخر چ میسج لے جاؤ نبی دے میلاد چون والے ہو میں کئی چہرے اس طرح دے ویکھ رہا ہاں موزبانہ گزارش ہے غصہ نہ کرنا ریکویسٹ ہے عرض ہے تے نے سمجھ کا صاحب شیلے ہو گئے پتہ نہیں کی کرن لگے نے میں کچھ سنن نہیں لگا آخر چ ریکویسٹ ہے جس نبی دے میلاد وچ آئے دل تے ہاتھ رکھو تے کلمہ پڑھو تے کلمہ پڑھ کے زبان نال اقرار کر کے دسو میرے نبی نے تے جنگاں دے درمیان بھی نماز قضا قرآن پڑھنا مولا حسین نو ماندے ہو ہاتھ کھڑے کرو ہاں جڑے جڑے ماندے ہو میرے دوویں ہاتھ نے کیمرے والا نوٹ کر لا تو بھی نوٹ کر لا تے ربا تو بھی نوٹ کر لا تیرے نبی دے نواسے تے ہاتھ اٹھے نے تیرے نبی دے نواسے دی شان چ ہاتھ اٹھے نے اللہ ہاتھ کدی کسے دے محتاج نہ ہون اللہ کسے دے کدی بھی محتاج نہ ہون کدی بھی کسے دے محتاج نہ ہون آمین تھلے کر لو ہن جناب وانو میرے امام دے بیٹے حضرت امام حسین آنکھو سلام اللہ سلام اللہ اتنے میں مولوی نے بڑا اٹھے کہ سلام اللہ میں کیا کیوں سلام اللہ علیہ میں نے کی جی سلام بھیجنا تے میں آکھیا جی نہ تے رب سلام تے درود بھیجدا ہوے انہاں نو سلام نہیں بھیج سکدے میں کہا پڑھے کتے جی میں کہا پڑھا اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت اللہ کہندا ہے پیارے نبی جی تواڈے تے بھی سلام تے ہوے تواڈی آل تے بھی آل دا او مین بندہ ہے جن دے بنا آل بھی مکمل نہیں ہو سکدی تے ایمانداری نال دسو سنیو اوے نوجوانو اوے میرے ملت دیو نوجوانو اوے میرے نبی نو منن والے ہو نبی دی فضل وچ چون والے ہو نبی دا عشق لے کے بہن والے ہو نبی دی محبت وچ بہن والے ہو میرے نبی دے پتر نے تے نیزے تے بھی پڑھیا قرآن پڑھیا چھڈیا نہیں اج اسی گھر وچ نہیں پڑھ سکدے مسجد وچ نہیں پڑھ سکدے کیونکہ ساڈے اندر محبت دا جذبہ ختم ہو گیا ساڈے اندر محبت دا تقوی ختم ہو گیا ساڈے اندر محبت دا نقطہ ختم ہو گیا کیوں ساڈے اندر رسول اللہ دی محبت ختم ہو گئی ساڈے اندر رسول اللہ دی تے پھر میں پڑھنا لواں میاں محمد گڑی بخش صاحب رحمت اللہ علیہ دا شعر گڑی دے تاجدار میاں محمد گڑی بخش صاحب رحمت اللہ علیہ آپ فرمانے نے قدر پانی دا مچھلی جانے قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی میرے ملت نوجوانوں آج دل تلش کر لو آج وعدہ کرو کہ یا اللہ اسی آج تو بعد نماز قضا نہیں کریں گے آج تو بعد قرآن بھی پڑھیں گے آج تو بعد جھوٹ نہیں بولیں گے آج تو بعد غیبت نہیں کریں گے کیونکہ گھڑی دے تاجدار نے آکھیا اے زندگی ایک بار ملتی ہے نبی دی غلامی وچ گزار دیو نبی دی بندگی وچ گزار دیو خدا دی بندگی وچ گزار دیو تے گھڑی دے تاجدار نے فرمایا میٹھا میٹھا پانی احمد اشارہ کر رہے ہیں استاد یہ شعر پڑھ دیو پتر شعر راجہ بھی لیکن پڑھ دینا ہوا دیکھو مسجد بھی جگمگا رہی ہے عاشقاں کے چہرے بھی جگمگا رہے ہیں محمد شاہ نے بڑی محبت نال ایٹم کی تھی پھر مینوں کہنا پا گیا نور ازلی چمے کملی والا گیا تھا تھا سویرا ہو گیا
علیہ انہ البلاغ المبین۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔